السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ یومئذ زرقا یتخافتون بینہم ان لبثتم الا عشرا وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا۔ قیامت کے دن اسی مجرمین نو اکٹھا کران گے، انہاں دیاں اکھاں نیلیاں اور پیلیاں ہون گیاں۔ یَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ وہ آپس کے اندر ہولی ہولی گلاں کرن گے، اسی دنیا دے اندر صرف 10 دن ٹھہرے ہاں۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا۔ قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ تو صاحبات نے میرے تو پہلے خطیب پاکستان مسلک اہل حدیث دے عظیم ترجمان، میری مراد میرے انتہائی محترم بھائی قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ بڑے ہی اچھے انداز کے اندر اپنے خیالات کا اظہار کر رہے سن۔ اللہ تعالی مولانا نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ وہ کچھ دنوں تو بیمار بھی سن، اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ میں قرآن پاک دیاں دو آیات پڑھیاں، وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا۔ مجرم جیڑا لفظ ہے کہ جارہ ماں دے وچوں جیم را میم جارہ ماں، جارہ ماں کا معنی ہوتا ہے کسی چیز نو ننگا کرنا۔ جدو بندہ بوٹی کھاندا ہے وچوں ہڈی ننگی نکل آتی ہے، انہوں عربی کیا جاتا ہے جارہ مل عظم، کہ ہڈی نو ننگیا کرنا۔ تو جارہ ماں تو وچوں لفظ مجرم دی ڈیفینیشن ہے کہ جیڑا انسان کسی دا حق چھین کے حق والے نو او دے حق تو ننگا کر دیتا ہے، انہوں مجرم کیا جاتا ہے۔ وہ پتر بیٹھ ہوئی یاد کی میرا پتر بیٹھ جو اٹھنا بیٹھنا بات کر، مہربانی تو ہن حق مارن والا حاجی ہوئے، نمازی ہوئے، تہجد گزار ہوئے، صوم و صلاۃ کا پابند ہوئے، اشراق پڑھے، جن نے دنیا دی کسی دا حق مارے ہے نا، کسی دا حق چھینے ہے، کسی دے بچیاں دی ہنسی نو چھینے ہے، قیامت دے دن او دی تہجد رب دی عدالت چونوں کو نہیں چھڑا سکے۔ او دی نماز، او دا روزہ، او دا حج،
وہ دے عمرے اللہ کی عدالت چو نہیں چھڑا سکن گے اگر دنیا چ کسی دا حق مارے. بڑی ہی توجہ نہ میری گفتگو سماعت فرمانی. وہ قیامت کا دن جدو اللہ کی عدالت کے اندر مجرمین کو کٹھا کیتا جائے گا اور سرے عام میدان محشر جدو نبی ولی مجرم دے آل اولاد بیوی بچے بہن بھائی دوست سارے سامنے ہون گے ادو مجرم دی میدان محشر چ سرے عام چترول ہوئے. اللہ سانو میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ رکھے. دنیا دی ذلت عارضی ذلت ہے تے آخرت دی ذلت ہمیشہ دی ذلت. دنیا دی چودر یہ عارضی چودر ہے عارضی عزت لیکن اصل عزت آخرت دی. میدان محشر پہلا دن 50,000 سال کا دن ہونا ہے. پہلا دن سورج سوانے دیتے ہونا ہے. جس راوی نے اس روایت کو نقل کیتا ہے وہ راوی کہتے ہیں سورج اتنا قریب آ جائے گا. ہن سورج کتنا دور ہے 9,26,00,000 میل دور ہے. تو دی تپش دا عالم دیکھو کتنا ہے. تو جدو یہ سورج 1 میل دے فاصلے تے آئے گا تو زمین تانبے دی ہوئے گی. آقا فرماندے نے حفاتن اراتن گرلن پیرا تو ننگے ہوو گے جسمہ تو خالی ہوو گے. دیکھ اتنا لوگ ہو تانبے دی زمین تے ننگے پیری تپنا ہے تو اتوں جن سورج کی آگ پہنی ہے تانبا فل گرم ہونا ہے. ذرا آخرت تے منظر وہ سامنے لے آئیے. پھر کسی نو گٹیاں تک پسینہ ہے کسی نو گوڑیاں تک کسی نو موڑیاں تک. کئی پسینے اپنے چاہ بھی گوتے کھا رہے. نبی علیہ السلام نے فرمایا کہ اس پسینے دی بدبو اتنی پیڑی ہوئے گی بندہ کہے گا اللہ میری پسینے کو جان چھڑا دے مجھے جہنم سے چھوڑ دے. تو پسینہ کادا ہونا جنہیں گناہ ہونے نے انہیں پسینہ ہونا لیکن انہاں گناہاں دی بدبو کی نہیں پیڑی ہوئی. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. کوئی ماں کوئی بیوی بہن بھائی عزیز و اقارب کسی نے تیرا نہیں بنا. اور قیامت کا دن اتنا ہولناک دن ہے قرآن نے وہ نقشہ کھینچے ہے. فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید. ترجمہ سن لو تے اپنے کلیجے ٹھار لو. کائنات دے لوگو اپنے رب دے کولو ڈر جاؤ تے قیامت دے زلزلے کولو ڈر جاؤ. قیامت دا زلزلہ کنا عظیم ہے.
دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو بھول جائے گی، حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے، لوکاں نو نشے دی حالت ویکھو گے، لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا، تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں۔ آئیے قرآن دا ایک اور مقام فرمایا وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً، بارزہ کا معنی ہے زمین چٹیل میدان ہو جائے گی۔ اسرافیل نے ایسا کر کے سامنے کرنا رکھی ہے تے اپنا سجا گوڑا مندہ مارے ہے تے کھبا جڑا انہیں کھبی لت نو کھلیاں کیتا ہے، کھبا موڑا کھلا کیتا ہے تے سجا مندہ مارے ہے، کرنا سامنے میں ایسا کر کے او دا کان رحمان والے او دی اے نماز تے اے عبادت ہے۔ اللہ پاک نے جدو انہوں حکم دے دینا ہے انہیں اس کرنا دے اندر پھوک مار دینی ہے، یہ دی پھوک چینیاں طاقتہ ہون گیاں، آقا فرما دے نے سمندران دے پانیاں چھ اگاں لگ جان گیاں، دریاواں دے پانی اگ بن جان گے، لوگوں انی طاقت ہوئے گی ایدی پھوک دے اندر، زمین تے کوئی پلازا کوئی پہاڑ جیڑا ہے، کوئی درخت جیڑا ہے، کوئی بلڈنگ نظر نہیں آئے گی، ہر چیز وَتَرَ الْأَرْضَ بَارِزَةً، ہر چیز چٹیل میدان ہو جائے گی۔ اللہ پاک کا قرآن اعلان پیا کرتا ہے، پھر ایک دوجی پھوک مارے گا، 40 دن تو بعد یا 40 سال تو بعد لوگوں جنہیں قبران چ پے نے یہ اپنیاں قبران دے وچوں باہر آ جان گے، پاویں اج تو 1500 سال پہلو کو مرے ہے وہ بھی قبر چوں باہر آ جائے گا۔ آقا فرماندے نے قبران دے وچوں جنہ لوکاں ہونا ہے، ریڑھ دی ہڈی نو قبر دی مٹی نہیں کھاندی، باقی سارا جسم ہی کھا جاندی ہے، اس ریڑھ دی ہڈی دے اُتے انسان دا جسم جیڑا ہے دوبارہ بنایا جائے گا۔ اللہ اکبر، یہ لوگ قبران چوں ہون گے جنہ نو قبران چ سپ تے ٹھوئیں کھا رہے نے، وہ بھی قبران چوں باہر آ کے کہن گے قالوا یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اسی اپنی آرام گاواں چ ستے سانو اج کنے جگا چھڑے ہے۔ کئی بندے قبران چوں باہر آؤں گے، انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں، صحابہ آندے نے محبوب جی اے جنہ دیاں شکلاں قبران چوں نکل دے ہی باندراں دیاں ہونیاں نے، انہاں دا جرم کی ہوئے گا؟ فرمایا اے میری امت تے چگل خور ہون گے۔ چگل خور بندہ بڑا شیطان ہوندہ ہے، بڑا شاطر ہوندہ ہے، یہ چگلیاں کر کر کے لوکاں نو لڑاندہ ہے۔ باندر جیڑا ہے یہ بھی شرارتی جانور ہے، چگل خور بھی شرارتی انسان ہے۔ یہ جڑا چگل خور ہے کدی بھی جنت چ داخل نہیں ہوئے گا، چگل خور قبر چوں باہر آئے گا، یہ دی شکل باندر دی ہوئے گی۔ کئی بندے قبران چوں اٹھن گے، لوگوں انہاں سر دے بل چل کے اللہ دی عدالت جانا ہے، لتاں تانے سر ٹھائیں، سر دے بل چلن گے۔ صحابہ نے محبوب جی یہ سر دے بل کیویں چل لین گے؟ فرمایا جیڑا رب پیران دے بل چلاندا رہیا ہے وہ انہاں نو سر دے بل بھی چلا لوے گا، وہ قادر اس بات تے۔ محبوبہ انہاں دا گناہ کی ہے؟ فرمایا اے میری امت دے سود خور نے۔ آج سود نو حلال ہون دے سود دے کنے ہی دلائل دینے ہیں، اسٹیٹ لائف آئے گا کہ کو بیجو انہیں دلائل دے گا، ایڈا مفتی بھی دلائل نہیں دیتا۔ میں ایک کیا میں ہزارہ دلائل دے لیا کلیر کٹ سود ہے، تے جیڑا سود دا 1 روپیہ کھاندا ہے نا وہ 36 مرتبہ اپنی ماں نہ برائی کر رہا۔ نبی علیہ السلام فرماندے نے نا میں معراج دی رات گیا، جدوں منو جبریل نے جہنم نو وکھایا ہے
میں جہنم دے اندر کی وینا بڑے بڑے وڈے پیٹ نے تے بڑے بڑے وڈے ہائیکل بندے نے انہاں دے پیٹاں دے اندر سپ پہ چل دے نے میں پوچھیا جبریل اے کیڑے لوگ نے جنہاں دے پیٹاں دے اندر سپ چل دے نے فرمایا محبوب جی تیری امت دے سود خور نے تے سودی جدو اللہ دی عدالت چوڑا نا یہ سودی بھی مجرم ہے نا یہ بھی لوکاں دے حق چھیندا ہے کہ نہیں سودی تینوں 10,000 دینا نال 5,000 دے گا تے 10,000 لے لے لاکھ دینا نال دینا ہی 20,000 تے پھر لے لے یَتَخَبَّطُهُ الشَّیطَانُ مِنَ الْمَسْ سودی جدو اللہ دی عدالت چاہے گا نا نیم پاگل ہوئے گا آج میں سڑکاں دے نہیں پے ہوندے ہو پنگ تے چرسی پی کے چرس پی کے جہاز یہی حالت سودیاں دی اللہ دے دربار چونی اس حالت سے اللہ نے پیش کرنا ہے فرشتیاں نے پھڑ کے کوئی سود نہیں ہوئے تے سودی بندہ اللہ تو دے رسول نہ سریعام جنگ کرنا ہے یہ مت سمجھو کہ دی سکون دی زندگی ہے سود کھان والے بندے دی سکون دی زندگی نہیں جی سود ایک ایسا پیسہ ہے کہ جڑا حلال دا بھی نال لے جاتا ہے آپ تو نہیں جانے جانا ہے حلال دا بھی نال لے اب یہ نہیں کئی بندے نے قرضے لے ہوندے نے بینک کو قرضہ 10 لاکھ ہے سود ود جو 30 لاکھ ہو جاتا ہے انہوں 10 لاکھ لے لے 30 لاکھ لے زمین بھی ٹر گئی پلاٹ بھی ٹر گئے جائیداد بھی ٹر گئی مکان بھی ٹر گئے کہ پیسہ پھر نہیں لگتا اللہ تیسرے بندے قبراں دے وچوں او باہر آؤں گے جڑے اکھاں تو نبینے ہون گے اللہ انہوں انیاں کر کے اٹھائے گا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ نے پوچھا محبوب جی یہ ندیاں اکھاں نہیں سن فرمایا اکھاں ہے سن رب نے ندی بنائی نو کھولیا کیوں کھویا وَمَنْ آرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ جڑا ساڈے ذکر تو منہ پھیر لیندا ہے قرآن نہیں پڑھدا نماز نہیں پڑھدا ساڈے نہ یاری نہیں لاندا اسی انہاں بے نمازاں نو قبراں چوں انیاں کر کے اٹھاواں گے تے ہون کسے نو آکھو نماز پڑھ لے وہ پتہ کی آندا ہے میرے کو ٹائم ہی کوئی نہیں مولوی جی پٹھے پائیے کہ نماز پڑھی بول دے نہیں کہ تینوں رب نے پٹھے پالنے واسطے کلیا نماز پڑھنے واسطے تے نہیں نہ کلیا کہ تو جا کے کٹے پالنے نے تے مجھا پالنی ہے تے دودھ چونا ہے تے روٹی کھانی ہے تے سو رہنا اس واسطے کہ اصل چیز کی ہے کہ جانور پیدا کیے تیری وفا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے سر سبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے سورج چاند پیدا کیے تیری ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے تو خدا کے واسطے انسان ساری کائنات تیرے واسطے بنائی ہے کہ تینوں رب نے اپنے واسطے بنایا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ کہ جیڑا بندہ اللہ کا ذکر نہیں کرتا نماز نہیں نہ پڑھتا اور ڈنگرانا بھی بدتر ڈنگرانا کتھے لکھیا ہے وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرٌ مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبُ اللَّهِ يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنُ اللَّهِ يُبْصِرُونَ بِهَا
وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ۔ قرآن کہتا ہے بہت سارے جن تے انسان قیامت دے دن جہنم دا بالن بن جان گے۔ میدان محشر سے جب جہنم نو لے آیا جانا ہے نا، آقا فرماندے نے جہنم نو 4 ارب 90 کروڑ فرشتیاں نے پکڑیا ہونا، تے پھر بھی جہنم کہے گی حل من مزید، اللہ لے آبا بے نماز کتھے نہیں، تیرے باغی کتھے نہیں لے آئے نا ادھر۔ قرآن کہتا ہے لا املأن جہنم من الجنت والناس اجمعین، اسی جہنم نو لوگوں بھر دیاں گے جنہ تے انسانہ دے نال، تے کیوں بھرنے؟ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا، قالوا فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا، اللہ کہن گے تو منو دنیا دے بھلا چھڑیا سی، اِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ توجہ میرے وال، اللہ کہن گے تو دنیا چ منو بھول گیا سہ بے نمازو، میں رب نے اج تھانو بھلا چھڑے ہے۔ جنہوں رب بھول جائے وہ پلے کی رہندا ہے؟ بے نماز جڑا بندہ ہے یہ دنیا تو مرن لگدا ہے، انہوں اینی پیاس لگ دی ہے، یہ دے حلق دے اندر 7 سمندران دا پانی نہیں اڈیل دیتا جائے، بے نماز دی پیاس نہیں جے بجھ دی، بے نماز مرن لگدا ہے، فرشتے دے منہ تے چنڈا مار دے میں، تے نال انہاں دے کول جہنم دے گلیز ترین ٹاٹ ہوندے نے، وہ ٹاٹاں دے وچوں بڑی عجیب قسم دی بدبو ہوندی ہے، بے نماز دی روح جڑی ہے اے دے جسم چوں ایویں نکل دی ہے۔ آقا فرماندے نے جس طرح مل مل دا کپڑا ٹھینگراں تے با کے کھچیا جائے تو مل دا کپڑا جڑا لیر لیر ہو جاندا ہے، ایویں بے نماز دی روح اے دے جسم چوں نکل دی ہے، بے نماز مرن لگا ہے، ایتھے ایدی حلق تے جان ہوندی ہے، آندا فلا صدق ولا صلی، نہ میں صدقہ کیتا ہے نہ میں نماز ہی پڑھی ہے، ثم ذهب الى اهله يتمطى، سارے کول کھلوتے نے، ایدیاں کدی پنیاں پہ جوڑ دے نے، کدی ایدے پیر پہ جوڑ دے نے، ایدیاں لتاں پہ سدیاں کر دے نے، ویلا اپنے پھڑ کے مروان دے۔ جنہاں والے دیر رال کٹا کیتا نا، نہ حلال حرام دی تمیز نہیں کی، جو پھڑ کے مروان دے نے، آدھنا لت سدھی کرو وہی لت سدھی کرو، مروان دے کہ نہیں؟ اتو آواز ہوندی ہے اولا لکا فاولا، بے نمازات تیرے تے لعنت ہوئے لعنت ہوئے، ثم اولا لکا فاولا، پھر تیرے تے لعنت ہوئے لعنت ہوئے۔ بے نمازو اگر تقریر سنن تو بعد بھی تو نماز نہ پڑھے تو تیرے جنہ بد قسمتی کوئی نہیں، تے نمازیو تسی بھی سستیاں چھڑ دے ہو، نماز وہی ہوتی ہے جی وقت پہ پڑھی جائے۔ نبی علیہ السلام نے فرمایا 3 کماں چ جلدی کرو، نماز دا ٹائم ہو گیا ہے فی الفور پڑھو، بچی بچہ جوان ہو گیا ہے وہ شادی فوراً کر دیو۔ جوانی دے عالم جی جڑا گناہ کرے گا ماں باپ دے کھاتے ہی لے آ جائے، اس بات سے فرمایا بچی بچے دا رشتہ جڑا نا جلدی کر دیو۔ تیسرے نمبر تے بندہ فوت ہو گیا ہے، لوکانو نہ ڈیکو فلانا اتھو چل گیا ہے، آئے گا تے پھر دفن کرنا ہے، نہیں نہیں جڑا فوت ہو گیا انہوں فوراً دفن کر دیو، وہ دے اندر دیر نہ کرو۔ آقا فرماندے نے جڑا بے نماز بندہ ہے یہ دنیا تو گیا ہے، یہ دیتے لانتا پہنیاں نے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے آندے نے بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو، بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو، بے نماز مر گیا ہے ادھا جنازہ نہ پڑھاؤ، بے نماز مر گیا ہے انہوں مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہ کرو۔ یہ قرآن نے کی کیا ہے؟ فرمایا قیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ بنو۔ امام ابن تیمیہ فرماتے ہیں بے نماز بڑا بڑا مشرک ہے، انہوں چھوٹا مشرک نہ سمجھو۔
اللہ نے قرآن دے اندر 700 مرتبہ حکم دیتا ہے نماز پڑھن دا، یہ اللہ دے 700 حکم دا انکار کردا ہے۔ بے نماز نو اللہ دی عدالت چو معافی کوئی نہیں جے، زانی دی معافی حدیث چ موجود ہے، چور دی معافی موجود ہے، اور لوگوں سود خور توبہ کر لیندا ہے معافی موجود ہے، لیکن بے نمازی بندہ مر گیا ہے قیامت نو معافی کوئی نہیں ملنی۔ نبی موسیٰ دے کول نا کتاب القبائر سے امام صاحبی نے بڑی کمال دی ایک بات بنے، باب ترک صلاۃ، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے۔ جو فرماندے نے نبی موسیٰ دی ایویں نا عدالت لگی ایک کمرہ ہے، لیکن بی بی باہروں آئی جاندی ہے موسیٰ جی تسی اللہ دے بڑے لاڈلے نبی ہو، اج رب نہ گل کریا جے، اللہ نو کیا جے میرے دو بڑے بڑے گناہ کر بیٹھیاں، ایک میں زنا کیتا ہے، زنا تو بعد بچہ پیدا ہویا ہے، خدا میں گلا دبا کے مار دیتا ہے، اپنے رب نو پوچھیا جے میرا رب مینوں معاف کرے گا کہ نہیں؟ نبی موسیٰ علیہ السلام فرماتے نے بی بی ایڈے وڈے گناہ کر کے اجے بھی تم معافی دی طلبگار ہے۔ تکے مارے نبی موسیٰ نے اس بی بی نو اپنے کمرے چو کٹ دیتا ہے، فرمایا بی بی نکل جا کتے ہنے پتھراں دا میہ نازل نہ ہو جائے۔ بی بی جدو کمرے چو نکل دیئے توجہ میرے وال آسمان وال نگاہ اٹھان دیئے، آن دیئے منو ایک گل دس دینا تیری رحمت وڈی ہے کہ میرے گناہ وڈے نے۔ جدو انی گل کہی نا جاندی ہے جے تیری رحمت چھوٹی ہے گناہ وڈے نے پھر نہ معاف کر، جنہیں تیری رحمت وڈی ہے گناہ چھوٹے میں، پھر موسیٰ دا دروازہ تے بند ہو سکتا ہے، تیرا تے نہیں نہ ہو سکتا۔ یہ تو دے تکے بائی سکتے ہیں پر تیرے دروازے تو تے تکے نہیں نہ بائی سکتے۔ وہی آئی موسیٰ اس بی بی نو کیوں کٹی آئی؟ اللہ جی یہ زانیہ تے قاتل ہے، فرمایا موسیٰ کان کھول کے سن لے میری عدالت زانی تے قاتل دی معافی موجود ہے، پر بے نماز نو میں معاف نہیں کرنا۔ بڑو حدیث زمانے دی کنجری ساری زندگی بدکاراں تے گزر گئی، پھر آدمی بدکاری کر کے جا رہی، جسم پلیت ہے کپڑے پلیت نے، ویکھیا کتے دا بچہ نا زمین چٹن دیا ہے تے ترس آیا لیکن ماری نہ جائے تے جُتی دے وچ نا اپنا کپڑا بن کے اپنے جوتے نو خوج لمکایا تے لمکان تو بعد نہ جُتی جے کتے نو پانی کڈ کے پیا، عرشا تو آواز آئی کتا بھی پلیت ہے تو بھی پلیت ہے تیرے کپڑے بھی پلیت نے، پر تیری ادا مینوں اتنی پسند آئی ہے میں زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت اعلان کر۔ جیڑا رب کتے نو پانی پیان دی وجہ تو معاف کر سکتا ہے، وہ کہ گوانڈی یا بھائی نو یا بہن نو سینے نہ لان دی وجہ تو معاف نہیں کرے گا؟ بولو آپ کھا کے روٹی ڈکار مارنا، کدی بھرا نو بھی پوچھے تیرے بچہ روٹی کھادی ہے کہ نہیں، کدی بہن نو پوچھے ہی بہنا تیرے کی حالات نے؟ اسی تے ایڈے ظالم ہو گیا بہنا دا حقیقی حصہ بڑے وہ نہیں دیندے۔ کئی بابے ساری زمین پتران دے نال لو آئی چھڑتے ہیں، بول کے پتر مار دینے لات بابا جا کے مردہ دھی دے کر، میں ہزاراں واقعات دیکھے، لیکن ایک گل سن لو ایک گٹھ زمین کسے دی نجائز قبضے چ لو گے قیامت نو میدان محشر چ جہنم دی اگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جانا۔ اگر تیرے بچیاں نو زمین تے حصے دی لوڑ ہے، تیری بہن دے بچیاں نو لوڑ نہیں، ظالمہ حصہ مندے اور تمکیاں دینا ہے، حصہ لے جا تو ساڑھے واسے مر گئی تیرے واسے مر گیا، آج تو بعد ساڑھے دروازے تے نہ بڑی، تو جدو ایک گل کہے گا انہیں حصہ لینا۔ جیڑا حصہ قرآن نے مقرر کیتا ہے، شریعت نے تینوں ڈبل کیتا ہے، تیری بہن نو ایک دیتا ہے، تو ڈبل لے کے بھی نہیں راضی ہوتا، پھر بھی تیری نظر بہن دے حصے تے۔ تو قیامت نو کی ہونا ہے؟ قیامت نو ساری زمین تھلیوں لا کے نا جتوں تک مٹی ہے فرشتہ نے پٹ کے تیری ایتھے رکھنی ہے، تے نال فرشتے کہندے چل بہن نو دے، اونے نہیں لینی، چل بیٹی نو دے، اونے نہیں لینی۔ نبی علیہ السلام کو ایک بندہ ہے نا کہنے لگا اللہ رسول میں اپنے بیٹے فلانے نو اتنا حصہ دیتا فلانے نو تے فلانے نو میرا تھوڑا دیتا ہے، تے آقا کی فرماندے نے فرمایا ظلم دے اوتے محمد نو گواہ بنانا آ گیا، ظلم تو کر رہے ہیں، اولاد کے اندر نا انصافی کر رہے ہیں تے گواہ مینوں بنانے لگا۔ میرے بھائیو
نمازاں اتنے ہی رہ جائیں، نمازاں روزے حج زکات سارا کچھ اپنی جگہ تے، لیکن کسی دا حق چھینیا ہے، کسی دا حق ماریا ہے، کسی نے دکھ دیتا ہے، وہ دی معافی دنیا مانگ کے جایا جے، قیامت نو رب نے معاف نہیں جے کرنا. یہ حقوق العباد نہ تعلق ہے. ایتھے دنیا ہی تو بندہ کہندا میرے ورگا پاٹے کھا، میرے ورگا چودھری کوئی نہیں، وہ عدالت ہی وہ کچہری وہ تھانہ ہی جا جتھے یور لگتا ہی لے لے. آؤندیا میں وہ فیس بک تے کلپ سننا پیا کہ بچی بیچاری یتیم وہ کہن لگی ساڈے پنڈ دے چودھریاں نے ساڈی زمین تے قبضہ کر لیا، ساڈا بھائی بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں، کہیں بھੈਣਾں ہی بھੈਣਾں وا، تے میری ماں جڑی کپڑے سی کے اسی گزارا کرنے ہیں تے ساڈی زمین ہے تے پنڈ دے چودھریاں نے قبضہ کر لیا. میں وقت دے وزیر اعظم تے وزیر اعلیٰ کے اپیل کرنی ہے. اس بچی دی عمر زیادہ تو زیادہ 13 سال ہوئی. اتنے ظلم ہو رہے ہیں پاکستان دے اندر کہ جدی باپ ہونی نا جدے کو 4 جی نہیں، باقی لوگ انہوں کچے نو کھائی جاتے، مرنا یاد نہیں، میدان محشر یاد نہیں. اور میرے بھائی اگر سنگا والی بکری نے بغیر سنگا والی بکری نو ماریا نا تو قیامت نو اس بکری نو بھی وہ کو بدلہ لے کے دیتا جائے. وہ جانور ہے نا بکری، انسان تے نہیں، لیکن قیامت نو بھی بدلہ دیتا جائے. ذرا غور کیجئے، بے نماز گیا ہے کتنے قبر چ، نبی علیہ السلام فرماتے ہیں ادھر میرے حال ویکھو، بے نماز دی قبر اس طرح اودیاں دیواراں مل جاندیاں نے تے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے. میرے نبی نے اس طرح اشارہ کر کے ہتھاں دیاں انگلاں داخل کر کے دسے 99 سپ بے نماز تے مسلط کر دیتے جاندے نے. 99 سپ ایک گھٹ 100 تے مسند احمد دی حدیث ہے ایک ایک سپ دیاں 70 سریاں نے تے ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ زہر نہیں جائے گا. ایتھے کو عام بندہ کہنا میں تیرے بستر تے ڈیمو ویکھیا ہے بھونڈ تے ساری رات بستر جھاڑ دینا بھی جاندی نے کہا بھونڈ ویکھیا. عام بندہ کہے بھونڈ ویکھیا تینوں نیندر نہیں آؤندی تے پوری کائنات دا سردار کہے میں 99 سب قبر چ ڈسن گے تے سویرے فجر دے ٹائم تینوں بستر تے نیندر کیویں پے جاندی؟ بولو نا. ساڈیاں مسیتاں خالی ہوندیاں نے فجر ویلے بابے بڈھے ہے نے جڑے بیچارے جنہاں نوں رات نیندر نہیں آوندی وہ مسیتے آ جاندے نے سویرے. نوجوان تے گھٹ ہی نے. جس بندے دی فجر رہ گئی وہ سارا کچھ ہی رہ گیا. فجر دے ٹائم فرشتے آتے ہیں تے ایک فرشتے جاندے نے، پھر اثر دے ٹائم آتے ہیں تے اثر ٹائم جاندے نے. جڑے فجر ٹائم جاندے نے نا اللہ دا میرا بندہ کی کردا ہی گیا وہ اللہ کھراٹے مارن ڈیا سی انہوں نے کوئی ہوش نہیں سی. اچھا تے فلانا بندہ اللہ اور جماعت نہ نماز پڑھدا ہی کیا. فرمایا جدو اثر والے کل گئے سو ادو بھی نماز پڑھدا سی، جدو گئے ہیں ادو بھی نماز، آئے ہیں تو ہن بھی نماز. تے پھر اثر والے آتے ہیں نا جان کے وہدے نے پھر بندہ با جماعت نماز پڑھدا. فرشتے آندے نے اللہ جی جدو گئے سا ادو بھی نماز پڑھدا سی، جدو سویرے آئے سا ادو بھی نماز پڑھدا. صلی البردین من صلی البردین، جس شخص نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھیاں نے نا داخل الجنہ، وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا. ایک فجر ایک اثر. جڑا بندہ فجر دی نماز پڑھدا با جماعت اللہ انہوں ایسا کر کے نا اپنی ذمن دی چادر سے لپیٹ لیں گے. اس بندے نو پورا دن کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی. اور جڑیاں فجر دیاں 2 سنتاں نے نا آقا فرماندے نے پوری دنیا دا خزانہ تے بادشاہی ایک پلڑے چ. جڑیاں سویرے 2 سنتاں پڑھنا نا ایک پلڑے چ. پوری دنیا دی دولت نہ 2 سنتاں دا مقابلہ نہیں کر سکتے. اور ساری رات جلسے سنتے رہیے، سویرے نماز پڑھیے ہی نا. اما اٹھائے پتر نماز پڑھ لے، راتی جلسہ سنیا اما جڑا جلسہ تو نماز نہیں پڑھتا، بولتے نہیں. اس واسطے میرے بھائیو سارے رل کے میں بھی تسی اپنا قبلہ سیدھا کرو. یہ پتا کو نہیں اس وجود جو دھواں کدوں نکل جانا ہے کوئی کہہ سکتا ہے. اتنے میں بڑے بڑے نوجوان ویکھے سویرے واک کردے ہیں
میں جدو ویکھیا ایک نوجوان بڑا خوبصورت دوڑ لان دیا ڈگیا نال ہی جان نکل گئی. ایسے ایسی واقعات بھی ہے. یہ دنیا عارضی اگے سفر جڑا ہوا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھر آئے یہ تو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے. جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اور چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے. ایتھے قبراں دے ٹھیر او چیرے نی دس تھلے وس دے کیڑے نی او کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھر آئے یہ تو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے. جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبھا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے. میرے ویر جانا ہے تھے رہنا قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں. قبر نو اڈی کا روز کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں. بولو سجا کبا مارنے ہیں کہ نہیں کنا آواز ہے اچھی آواز ہے مارنے ان آواز ہے جنہ مرضی کٹھا کر لو صاحب اگے تو ہی دے رہے ہیں انہا کو نہیں جے دے رہا ایتھے حرام حلال سارا کچھ کٹھا کر کے ٹور جو بچے کھان گے انہا کھانا ہی کھانا ہے یہ صاحب اگے کنے دے رہے ہیں ابے رہا دے رہے ہیں مڑ کے بچیاں نہیں ہوتے نہیں کہنا ساڑھے ابے نہیں چھاڑ دے ساڑھے واضح کردہ رہے. اللہ اپنا بروسہ نیوں تیرا کڑی پلدا کرنا ایمان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواوی نہیں بندیا اے تیریاں. ایویں اللہ میں انڈیا مربیاں دا مالک ہاں میری جی 10 مربے زمین ہے میریاں اتھے دکانہ نے اتھے میرا پلازہ ہے اینے مکان نے اینے پلازہ تو تیری تے ساہ بھی تیری نہیں جڑی تیرے بھی چھوڑے گلت نہیں میں بھی آکی جانا میرا اینا گوجی بولو ساہ کہہ دیا ہے ساہ تھوڑی جی تانگ ہو جائے نا بول دے آپ کرونا دے مدرے ساہ ہی تانگ ہو دیئے نا تو کیا دے ساہ نہیں ہوتا پیا ساہ سوکھا کیا دے ویلیڈیٹر کی ہوتا وینٹیلیٹر تے لاؤ دیئے وہ سگوئی بندے نو مار چھڑ وہ جڑی کو آنی وہ بھی روک کر ساہ تانگ ہو جائے ڈاکٹر نے ٹیکا لائی یار ساہ سوکھی ہو آئے تو اس ساہ دا بھی مالک نہیں جڑے تیرے اندروں باہر تے اندر جا رہی ہے تو کس چیز دا مالک تو تے اپنے آپ دا بھی مالک نہیں. مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا ختم کر جانا تینوں موت دیاں نیریاں. پانی دا بلبلا بیٹھیا وہ کنی دیر پانی تے رہندا ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوے گا تو جدو ایتھو چلیا
مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں گل بڑی پیاری ہے اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا کوڈی وی نہیں مل رہنا پھر خالی کھولدا ختم ہو جانیاں نے شانہ اے اچیریاں بات لب ہے کتھے بڑے بڑے وزیر اعظم بڑے بڑے صدر کتھے پہ جڑے آدھے ساڈے حکم تو بغیر پتہ بھی نہیں ہلدا جدوں مرے انہیں کہا 2 گز زمین مل نہ سکی کوئے یار میں انہوں نے پاکستان پھر 2 گز زمین بھی نہیں لبھی کوئی بھروسہ نہیں مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یاراں نے گوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں قبر نو اڈیکا روز پلا تیتھوں نہیں ہوندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو سچیاں نے سب گلا پسروری اے تیریاں اس واسطے میرے بھائیوں لمبے سفر دی تیاری کرنی ہے عمرہ ہم تھوڑی ہے وقت تھوڑا ہے سفر اگے بولو بے نماز قبر چو باہر آئے گا تے اکھاں تو انے کر کے اٹھاواں گے یہ کہیں گے اللہ ساڑیاں تے اکھاں سن بینائی کیوں کھولئی فرمایا تو دنیا چ رہ کے نمازاں نہیں سو پڑھ دے میدان محشر دے اندر جدوں یہ آؤں گے بے نماز ساری کائنات کٹھی ہوئے گی یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقہم الذلہ لوگوں قیامت دا دن ہوئے گا جدو پوری کائنات میدان محشر سے کٹھی ہو جائے گی اللہ اپنی پنلی تو کپڑا چکن گے رب دی پنلی دی نورانیت ویکھ کے نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے اوتھے سجدہ کرنا چاہن گے رب انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا یہ بے نماز میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکتا یہ انہاں دنیا چ نہیں کیتا تو اوتھے کیویں کرن نبی علیہ السلام فرماتے ہیں میدان محشر لگے گا پل صراط تے بھی 7 ناکے ہون گے پہلے ناکے تے نماز چیک کیتی جائے گی میدان محشر کے اندر جدو اللہ کی عدالت بندہ آئے گا سب تو پہلا سوال نماز دا ہونا ہے اگر نماز دے پیپر چو تو پاس ہو گیا باقی پیپراں چو نمبر گھٹ بھی ہون گے اللہ رحمت دی چادر چ ہنگال کے جنت چ سٹ چھڈن گے جی نماز دے پیپر جو فیل ہو گیا پھر باقیاں جو پاس بھی ہے کوئی نہیں پاس کر اج میں پاکستانی ہے انگلش دے پیپر جو فیل تے سارے جو فیل بولتے نہیں اس طرح یہ نا ساڈی مادری زبان تے اردو ہے نا یا پنجابی ہے اردو دی اہمیت رہی کوئی ایک پیپر جو فیل تے پاس نہیں کرتے ایویں نماز دے پیپر جو بھی جڑا فیل ہے نا انہیں پاس نہیں جو ہونا تے پہلا حساب نماز دا ہونا ہے ذرا غور کی بے نماز کافر بھی ہے تے بے نماز مشرک بھی ہے امام راضی نے نا تفسیر کبیر چ لکھیا ہے اللہ نے گدے نو پیدا کیتا انہیں کیا کھوتے نو اللہ نے کیا پیدا کیتا ہوتا ہوں اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنایا کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے خنزیر نہیں بنایا خنزیر دنیا دا سب تو پلید جانور ہے خنزیر نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں جو پیدا نہیں کیتا اور بے نماز کتے گدے خنزیر نہ بھی پیدا جیسے برتن جو کتا کھائے نا انہوں 7 ہی تو ہو جنہیں بے نماز کھائے انہوں 14 ہی تو
میری گلاں کوڑیاں ہیں نے لیکن کوڑ جڑی ہے فائدہ بڑا دیندی بول دیندی دیکھو نا ڈنگراں نوں پٹھے پانے مجھ نوں پٹھے پائے نے تے انہوں صبح شام چو لیا اس رہی ہے نا بکرے نوں پٹھے پائے نے چھری تھلے کھو لیا کھوتی نوں پٹھے پائے نے ریڑی اگے جو لیا ہر ڈنگر نے کھاتا اپنے مالک دا کام دیتا ہے تو دن رات ہو رہی ہے نعمتاں کھا کے تو دے کام کیوں نہیں ہوتا گئے 24 گھنٹیاں دے وچ رات تیرے کولوں نا ایک نماز پڑھن تے 20-25 منٹ لگتے ہیں 20 منٹ لا دو 20-50 100 کنا ہو گیا کنا گھنٹہ 1.5 گھنٹے ہی نا چلو 2 گھنٹے لا لو 24 گھنٹیاں چ رب تیرے کولوں اپنے واسطے 2 گھنٹے منگدا ہے تے جڑا بندہ اے نہیں دین جوگا شیطان نے ایک سجدہ نہیں سی نہ کیتا تے رب نے قیامت تک دھکار چھڑیا چل بھائی تیرے تے لعنت بھی پے گی تے قیامت تک نکل جا تے تسی ہن کنے سجدیاں دا انکار کردے نے بے نماز بولو قیامت دا دن ہوئے گا نمازی جنت چ جان گے بے نماز جہنم چ جان گے یہ آکے گا میرا چاچا کتے میں میرا یار کتے میں میرا فلاں کتے میں فلاں کتے اتو لیتا ہے تو تھلے جہنم جے سرن ہے اتو کدھر نہیں آتا ہے فی جناتی یتساءلون عن المجرمین یہ آندہ ہو مجرموں بے نمازوں مجرم آکھیا قرآن کیوں آکھیا انہیں اللہ دا حق ماریا عبادت رب دا حق ہے تے بے نماز اللہ دا حق مار رہے ہیں اوہ مجرموں ما سلککم فی سقر تو انہوں کیڑی چیز نے جہنم چاندہ ہے یہ گواند نے قالو لم نکو من المسلین اسی دنیا چرا کے نمازیں ہی نہیں سا پڑھ دے اس واسطے میرے بھائیو چھپڑ سے مجھا وڑیاں ہونا چھپڑ سے بندہ باہر کھلو کے بیٹھے ماں مار دے چھپڑ ہوئے یا نہر ایک مجھ بھی چوٹ دی سورج سیرتے ہوئے نادیاں نے بھائیا پہیا کتنی چلی ہے گرمی بڑی ہے وہ آدھی ہے میرا مالک کنڈے میں کھلو کے آواز آگیا اس ڈنگر نے اپنے مالک کو پہچان لیا وہ جو گلی کی پہ کے چڑی ہے نا پھر آج کھرلیاں بھی کہیں آئیاں حویلیاں بھی کہیں آئیاں لیکن وہ کہے دی کھرلی چ منہ نہیں مار دے انہوں پتا ہے میرے مالک کا دروازہ آگے بول دے انہوں ایک روڑا مارے آئی انہیں چھپڑ چھڑ دیتا ہے تینوں 5 ٹائم آواز پہنگے تو بھی اس طرح کیوں نہیں چھڑ دا بھائی بول دے نہیں مولانا فرمان دے نے ہم دے نے سن کے آوازہ کرنی ایک سیابی نے ایسرا کر کے لویا گرم کر کے یہ لوہے دے اوزار تیار کرتا ہے نبی دا سیابی لویا سرخ لال کر کے سامنے رکھے ہے تھوڑا چکے ہے لگا وہ دیتے مارن تھوڑا اٹھے آیا ہے ادھر آواز آ گئی اللہ اکبر اس صحابی نے تھوڑا پیچھے ہی سر چھڑے ہے اس لوہے تے نہیں ماریا کیوں نہیں ماریا ہن رب دی آواز تو بعد جیڑی سٹ ماراں گا وہ روزی حرام دی ہوئے گی حلال نہیں ہو سکتی تو ہی صاحب لانا ادھر اذان ہو جانے وہ 15 منٹ پہنے ٹوڑ جانے آخر آئی مولوی دے سائی بھی جانے 5 منٹ رہ گئے پھر آگے جو 2 منٹ بڑا ہے وضو کیتا اتنا 2 رکھتا نہ دے وہ ایسے ایسے کبائر تابعین گزرے جے سعید بن مسیب رحمت اللہ علیہ جنہ دی 40 سال چ ایک بھی تکبیر اولا نہیں رہی صرف ایک عصر دی نماز ہونا نہیں نا تکبیر اولا تو بغیر ہونا کو پڑھی گئی صرف زندگی چ ایک ادھر دی ماں فوت ہو وہ اپنی والدہ نو تدفین دے اندر لگے رہے تھے نماز عصر جڑی وہ ضائع ہوئی ورنہ 40 سال چ ایک نماز بھی ضائع نہیں ہاں پورے 40 دن کدی تکبیر اولا نہیں پڑھی سن کے آوازہ کرنی رب دے اعلان دا کنڈ کر لینا نہیں کم مسلمان دا دعوائے امتی نہ سنے تو اذان نو او دا بڑے باغی جیڑا روزی دیندہ اے جہان نو رب نے نہیں سی پیجے آتے نو دولتا کمان نو
ਨਾ ਮਨ ਕਹਿਣਾ ਛੱਡ ਦੇ ਇਹ ਕੰਮ ਏ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਜਿਉਂਦਿਆਂ ਉਮੀਦਾਂ ਭਾਈ ਪੂਰੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਅੱਜ ਲੱਖ ਆ ਗਿਆ 2 ਲੱਖ ਆ ਜੇ 2 ਲੱਖ ਹੈ 3 ਲੱਖ ਆ ਜੇ ਅਲਹਾकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल आसा ही लैके कबर की मिट्टी च टुर गया हुण मिट्टी तेरा पेड़ भरेगी जिउंदियां उम्मीदां भाई पूरियां नहीं हुंदियां छड्ड के नमाज़ां दूर मजबूरियां नहीं हुंदियां ओ दिन रब कोलों दूरियां नहीं हुंदियां होया मुश्किल तेनू अज छड्डना दुकान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा ते गल बड़ी प्यारी है खौफ कर अज रब सच्चा दिलां विच वसदा रोज दा एक दिन जांदा पिया कटदा दुनिया कमीनी नू तू पुश्त पिछे क्यों नहीं सटदा ऐ दुनिया दे पिछे लगे माल माल करते फिरने ऐ भी कर लईए ऐ भी कर लईए आखरत भुल गई है अगर कबर दी हदेर कोठरी याद रहे कदी नमाज ना रहे कबर दी हदेर कोठरी याद रहे कदी माँ बाप की ना फरमानी न करे कदी सूदी कारोबार ना करे कदी तू चुगलियां ते कीमतां ना करे अल्लाह अकबर बाग दा माली तेनू नजर नहीं आमदा खावे पिया नेमतां कदर नहीं पहचानदा अपनी मंजिल नू तू क्यों नहीं पहचानदा पहुंचिया साथी टकाने कल जो तेरे सीहान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा जदों तेरा मुसलमाना रब ते ईमान सी कुफर नू मिटान दा जहान ते ऐलान सी जंग विच नमाज़ां दा पढ़ना आसान सी हुण तू बन गया है बागी नबी दो जहान दा नबी दे फरमान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा याद कर मौत छड़ महफिलां प्यारियां सफर तेरा आरज़िया कर ले तैयारियां एवें फानी दुनिया उते लत्तां नहीं खलारियां कम नहीं आउणा इत्थे चंद दिन दे मेहमान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा अल्लाह ताला अमल दी तौफीक दे आखिर दावाना मौलाना साहब मैं आपका फैन मेहरबानी फरमा के चंद शागिर्द किसी का ना हुस्नो जमाल वेख्या किसी का ना हुस्नो जमाल वेख्या जी हो जिया आमीना दा लाल वेख्या लगदे सितारे मैनू कतरे पसीने दे महक बाजार जांदे मक्के ते मदीने दे केड़ी खुशबू दा कमाल वेख्या किसे दा ना हुस्नो जमाल वेख्या गल बड़ी प्यारी अज़ला तो लग कीती फिर आज जहान मैं धरती ते वेखे बड़े सोने इंसान मैं किसी दा ना इहो जिहा बाल वेख्या जुल्फां दे कोलों मिली रात नू सियाई दिन भी लई इस मुखड़े चो रोशनाई रोशन जहान इहदे नाल वेख्या जिहो जिहा आमीना दा पुछ पुछ सोने कोलों रब ने बनाया है अपना महबूब इंज रब ने सजाया है हजरत हसन दा ख्याल वेख्या जिहो जिहा आमीना दा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद ऐ किसी ने रुका लिया या दीन फरोख्त करना जायज़ है बड़ा अजीब जिहा रुका है और सिर्फ अहले हदीस ही लिखते हैं और कोई नहीं लिखता शिया के कोल जाकर आते हैं ना
एक एक घंटे का 3.5 लाख रुपया लेंदे ने, वो नहीं रुके लिखते। ये सिर्फ तकलीफ भाबियां नूं होंदी है, और क्योंकि इन्हां मौलवियां नूं फैक्ट्रियां पा के दित्तियां ने ना, जिहड़ा रुका देखदा है इन्हें फैक्ट्री पा के दित्ती, मौलवी के बच्चे लोहे लै लैंदे ने। इन्हां नूं कोई जरूरत नहीं, जिहड़े दिन रात 24 घंटे सफरां च रहिंदे ने। मेरा ख्याल कि 3 दिन हो गए मैं घरों निकलिया, मेरे बीवी बच्चे भी घर च। रात 2 जलसे थे, एक मंडी यजमान के कोल, एक 26 BC बहावलपुर के कोल 13 सोलम के नाल। ना रात का ख्याल है, जिथे दिने को नहीं जाता उतो रात को लंघने। मेरे भाई गल ये कि या तो उलमा को कारोबार कर दो, अगर साढ़े को हज़ारों के मजमे जड़े ने अल्लाह मुतमिन करवा सकता है, तो ये एक दुकान नहीं पा सकते। तो फिर मेरे वाला काम वो सामभ ले, या मौलाना अहमद हसन साजिद साहब वाला काम वो तू सामभ लै, तो फिर असी कोई दुकान पा लेंगे। एडा केड़ा मसला। बड़ी वैसे हैरत अंगेज बात है, नबी का सियादी एक दम करन दी 40 बकरियां तय कर सकता है, तो जिहड़ा मौलवी बेचारा पूरा महीना इत्थे मसले ते नमाज पढ़ाता है ते नाल जुमे पढ़ाता है, वो नहीं तय कर सकता। बोलो देंदे की हो तुसीं? पहलू मैनूं ये दसो, एक खतीब नूं कितनी तनख्वाह देंदे मौलवी? 10,000 12,000 तो फिर तो थोड़ी बड़ी बहादरी है जो देंदे रहिंदे। आज तो तुसीं सवाल कर दे। आम मसाजिद दे विच जिहड़ी साडी तनख्वाह है ना, 10 तो 12,000 तनख्वाह नहीं देंदे, रुके देंदे आ। साडे बंदे जिहड़े है ना, साडे मौलवी नूं तनख्वाह नहीं देंदे, रुके देंदे आ। अच्छा, रुके देंदे। मेरे भाई 10-12,000 रुपया तनख्वाह दे। मेरा ख्याल कि 12,000 का इत्थे पिंड था, तुहाडे कोल मजा आया ने। खैर पर शहर दे विच तुसीं 5 किलो दुध लैंदे हो ते 10-12,000 वो नहीं बन जांदा। इत्थे भी कोई नहीं देंदा मौलवी दुध। अच्छा, तो बहरहाल ना ये गल्लां ना करया करो यार। हज़रत अबू बकर सिद्दीक जो खलीफा बने ने ना, उन्हां दी तनख्वाह बैतुल माल चों लगी है। हज़रत उमर भी लेंदे रहे, ऐसा कोई मसला नहीं। ये हाफिज अब्दुल मन्नान नूरपुरी रहमतुल्लाह अलैह का फतावा मौजूद है, वो अंदर बंदा तय करके पैसे लै सकता है, कोई हर्ज नहीं। उन्होंने उहदे च दलाइल दिते, लिहाजा ये बात बड़ी मयूब जी है। बरेलवियां दे नाथ खान है ना, की सुनाते हैं शिरक। एक नाथ खान 1.5 2 2.5 लाख रुपया मौके आता है, तो जो उहदे उत्ते सुटे जाते हैं वाफर। इस तरह थोड़े उलमा थानू कुरान सुनाते हैं, हदीस सुनाते हैं, तो थोड़े ईमान की तजदीद होती रहेगी। तो जिन्ना मसरत फैलिया ना थोड़ा, अज तो 25 साल 30 साल पीछे जाओ, जिथे 5 मसीतां सन उत्थे हुण 10 ने। जाओ सर्वे करो, मसाजिद वधिया ने, अहले हदीस मसलक वधिया कि नहीं? हुण कोई पिंड कोई कस्बा ऐसा नहीं जिथे अहले हदीस नहीं। ये कादी बरकत है? तबलीग की बरकत। अज जो थोड़े उलमा पिंड पिंड जा रहे हैं ना, रात दिन वेंदे ने। मैं वो भी पिंड वेखे ने जिन्हां पिंडां च एक मस्जिद नहीं सी, एक हदीस नहीं सी, उत्थे अलहमदुलिल्लाह मस्जिद बनी। हुण अद्धे तो ज्यादा पिंड हदीस होए। मेरियां तकरीरां सुन के लखां च लोग हदीस होए, लखां। बरतानिया के अंदर मेरी तकरीर सुन के 18 घर हदीस होने बरतानिया। उन्हें फिर सानू गुजरात के करीब एक चढ़ियावला पिंड है, उत्थे बुलाया, बरेलवियां की मस्जिद च उन्होंने बुलाया। वो मस्जिद उन्हें बनाई सी जो बरेलवी सन। मैं उत्थे गया अलहमदुलिल्लाह, मैं उत्थे तकरीर की है 1.5 घंटा। फिर उस तो बाद एक मुंडा उठिया, उन्हें कहा जी मैं थोड़ा क्लिप वेखिया कि तुम कुरान फड़ के क्या जो नबी पाक ने रफुल दैन तो बगैर एक रकत भी पढ़ी, इतने भी कहोगे? मैं क्या कुरान लियाओ, मैं इतने भी कही। मैं उत्थे भी क्या 22-23 मुंडिया ने कहा, अज तो बाद रफुल दैन करके नमाज पढ़ांगे। इत्थे दौलतां दी की हैसीयत दसो मेरे भाईओ? ये गल्लां छड़ दिओ। मैं 60 लाख की गड्डी ले फिरना, मैं 60 लाख कारोबार च लावां, मैनूं महीने बाद पैसे नहीं आउंदे। अपना सारा कुल मता वेच के हम रोड ते चाढ़िया, एक लैट टुट गए, वो 1.5-2 लाख की एक लैट है। सानू तो तुहां उन्ने को पैसे देने ने ना, साडा जिन्ना ऊंचा दा तेल भी पूरा नहीं हुंदा। इस वास्ते ये गल्लां फजूल ने। उलमा दी इज्जत करया करो, एहतराम करया करो, कदर करया करो। तुहाडे उलमा कीमती असासा ने। अल्हम्दुलिल्लाह वलाक़िबतुल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। नहीं तुसीं साडे भाई हो, असीं तुहाडा गुस्सा नहीं करदे। एडे छोटे जिंदे दे मालक कोई मैं दूजे दिन आई नहीं ना। अल्लाह मैं ਉਹਦੇ ਵਾਸਤੇ भी दुआ करना जिन्हें लिखिया, अल्लाह ਉਹਨੂੰ यानी कि हिदायत दे ते अल्लाह ਉਹਨੂੰ अपनी रहमत की चादर च रखे। मैं भी बददुआ नहीं करदा, ना मैं गुस्सा कीता, ना मैनूं आउंदा है, सीधी गल है।
ایویں دے رکے پتہ نہیں کنے کو ہوندے نے. الحمدللہ رب العالمین ولا متقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید. اللهم بارک علی محمد وعلى ال محمد كما باركت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ساڈے قاری محمود الحسن صاحب اس طرح دیگر علماء قاری امین صاحب اور دیگر رفقا، قاری ارشد صاحب، قاری امین صاحب، قاری محمود الحسن صاحب، اللہ انہاں دی جوانیاں چ علم و عمل چ اللہ برکت عطا فرمائے. اور جننے دوست احباب آئے، بزرگ آئے، بچے آئے، میرے نال ایک وعدہ کرو اللہ دے گھر چ بیٹھ کے انشاءاللہ نماز چھڈنی انشاءاللہ چھڈنی نہیں. نماز تے پکے ہو جاؤ. کئی بندے ایسے نے جڑے 2 پڑھتے ہیں 3 نہیں پڑھتے، 3 پڑھتے ہیں 2، وہ بھی پکے ہو جاؤ کہ انشاءاللہ ساری ہی پڑھنی ہے. اللہ دے فضل نال پکی توبہ کر کے نا نمازی بن جاؤ انشاءاللہ تعالی. اللہ دنیا بھی سنوار دے گا، آخرت بھی سنوار دے گا. جیڑا بندہ نمازی ہے نا، نبی پاک نے فرمایا کہ قبر چوں تے کوئی حساب چ بھی اتنی سختی نہیں ہونی. حساب بھی وہ بالکل نرم لیا جانا ہے. تے نمازی دے کنارے تے قیامت کو سواری لیا کے کھڑی کر دیتی جائے گی. نمازی قبر چ اٹھے گا، سواری تے بہے گا، فرشتے دی مہار پھڑ کے اللہ دے دربار چ کھڑن. صحابہ کہنے لگے اللہ چولے سواری کی ہے. فرمایا جی دنیا نماز نہیں پڑھتا رہا، نیک عمل کرتا رہا، اللہ انہاں دی سواری بنا دے گا. اس واسطے میرے بھائیو اپنیاں گھر دے اندر اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنیاں بہواں نو، اپنیاں بچیاں نو نماز تے لگاؤ. اللہ سب نو نماز پڑھنے کی توفیق عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا. بھائی عبداللہ صاحب آئے نے، انہاں دے کولوں تھانوں اج دی تقریر جڑی ہے اور CD مل جائے گی. اللہ تعالیٰ انہاں دا آنا بھی قبول فرمائے، تھوڑے ساریاں دا آنا قبول فرمائے، میریاں ماما بہناں بیٹیاں دا آنا قبول فرمائے. اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین.